نعرہ تکبیر، نعرہ رسالت، گج وج کے نعرہ رسالت، نعرہ تحقیق، درے پنج تن تو منگ دے درویش دے ولی نے اور جنہ کھاتے اس در دے ٹکڑے کر دے علی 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 نعرہ حیدری۔ حضور قبلہ صاحب زادہ پیر سید زبیر شاہ صاحب بخاری۔ الحمدللہ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ما يفتح الله للناس من رحمة فلا ممسك لها وقال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد وعباد الرحمن الذين يمشون على الأرض هونا وإذا خاطبهم الجاهلون قالوا سلاما والذين يبيتون لربهم سجدا وقياما وقال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد كنت نبيا وآدم بين الماء والتين وقال النبي صلى الله عليه وسلم أرسلت إلى الخلق كافة وقال النبي صلى الله عليه وسلم الرجب شهر الله والشعبان شهري والرمضان لأمتي وقال النبي صلى الله عليه وسلم الرمضان والقرآن يشفيان إلى يوم القيامة وقال النبي صلى الله عليه وسلم ان الله وملائكته يصلون على النبي يا ايها الذين امنوا صلوا عليه وسلموا تسليما درود پاک باوز بلند اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم۔ ایک دفعہ محبت و عقیدت نال سرکار دی بارگاہ کیونکہ اساں جڑا مقصد جڑا نظریہ جڑا عقیدہ جڑی عقیدت گن کے محفل حاضر تھے ہیں کہ سارے نبی دے غلام ہیں، صرف نعت خانہ قاریاں علماء دے نبی نہیں، توڑے بھی اوہے لجپال نبی ہیں۔ عقیدت و محبت نال نبی سین دی بارگاہ درود و سلام دا نظرانہ پیش کرے۔ الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ، الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا حبیب اللہ، الصلاة والسلام علیکہ یا سیدی یا نور اللہ وعلا آلکہ و اصحابکہ یا سیدی یا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ آگئے مجدہ شفاعت کا سنانے والے، آگئے مجدہ شفاعت کا سنانے والے، نار دوزخ سے غلاموں کو بچانے والے۔ آگئے مجدہ شفاعت کا سنانے والے، نار دوزخ سے غلاموں کو بچانے والے۔ ارے تو جلا سکتی نہیں، سن لے جہنم ہم کو، تو جلا سکتی نہیں، سن لے جہنم ہم کو، ہم تو ہیں جشن ولادت کے منانے والے۔ نہایت ہی واجب الاحترام علماء کرام، قاری قرآن، نعت خانان عزام، عمائدین علاقہ، بزرگوں، دوستوں، نوجوان ساتھیوں، اللہ رب العزت دی خاص توفیق و عطا دے نال
اج اساں کٹھے ہیں امام الانبیاء احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دے میلاد دی محفل اساری خوش قسمتی خوش بختی خوش نصیبی ہے جو رب العالمین سا کو زندگی ایک دفعہ ول اپنے پاک محبوب دے میلاد دی محفل دی زینت بنن دی توفیق عطا فرمائیے۔ سامعین مکرم، روزانہ بلا ناغا مختلف قسم دیا محفلاں اٹینڈ کرنے ہیں، مختلف قسم دیا محفلائیں ون کے بہانے ہیں، مختلف قسم دیا محفلاں دی زینت بن دے ہیں، کتھائیں کوئی شادی دی محفل، کتھائیں کوئی جاگے دی محفل، کتھائیں کوئی سیاسی جلسہ، مختلف قسم دیا محفلاں، لیکن تواڈی ساڈی خوش قسمتی نہیں جو رب العالمین اپنے محبوب دی میلاد دی محفل چامن دی توفیق بخشی ہے۔ سامعین، میلاد آقا علیہ الصلوۃ والسلام دا آج پہلی دفعہ نہیں منیندہ بھیا، ازل تو گھن کے ابد تک میلاد منیندہ راسی، نبی دے دیوانے، نبی دے مستانے، نبی دے پروانے، لاجپال نبی نال محبت کرن والے قیامت تک لاجپال نبی دا میلاد منیندے راسن، لاجپال نبی دی بارگاہ اقدس ہدیہ عقیدت دے پھول نچھاور کریں دے راسن۔ سامعین مکرم، حضرت علامہ ابن جوزی رحمت اللہ تعالی علیہ آپ فرمائیں جڑی رات امام الانبیاء احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ولادت باسعادت تھی، اون رات مشرق والے جانور بھاج کے مغرب والے کو مبارکباد دینے ہیں، مغرب والے بھاج کے مشرق والے کو مبارکباد دینے ہیں۔ اوے نبی دی ولادت دی خوشی جانور خوشیاں مناون، جشن مناون، تے نبی دا کلمہ پڑھن والے نہ نبی دا میلاد مناون۔ نبی دا میلاد مناون دا کوئی فائدہ، کوئی اجر، کوئی انعام مل سی آپاں کہیں مولوی کنو نہیں پوچھ دے، آپاں کہیں پیر فقیر کنو نہیں پوچھ دے، آپاں کہیں عالم فاضل محدث مفسر محدث کنو نہیں پوچھ دے، آپاں پوچھ دے ہیں امام الانبیاء دی اما سائن دی بارگاہ دے وچ حضرت اما آمنہ طیبہ طاہرہ سلام اللہ علیہا، تیرے میرے لاجپال نبی دی اما سائن کائنات دے وچ بڑیاں بڑیاں عظیم المرتبت بی بیاں آئی ہیں، حضرت اما حوا، حضرت بی بی حاجرہ، حضرت بی بی سارہ، حضرت بی بی آسیہ، بڑیاں بڑیاں جلیل القدر عزت آلیاں بیبیاں، مرتبے مقام شان آلیاں بیبیاں آئی ہیں، لیکن جو شان رب العالمین اپنے محبوب دی اما کو عطا کی تے کائنات دی کہیں بی کو لے شان ہوئے، کائنات دی کوئی ماں اتنی عظمت و اہمیت دی حامل نہیں جتنی سیدہ آمنہ طیبہ طاہرہ ہے۔ سامعین مکرم، حضرت بی بی آمنہ سلام اللہ علیہا آپ فرمائیں جو جڑی رات امام الانبیاء احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ولادت باسعادت تھی، میں ڈٹھا جو پورا جہان روشن تھی گئے، معمبر تھی گئے، معطر تھی گئے، بیٹھی مکے چاں شام دے محلات کو مکے جو بہکرے دی بیٹھی سیدہ آمنہ فرمائیں رائتو سلاست آلام، میں ڈٹھے جو ترائے جھنڈے لگے کھڑے، احدہما قد نصبت علی ظہر الکعبۃ، ایک جھنڈا بیت اللہ دی چھت تے لگا کھڑے، بیا جھنڈا بیت المقدس دی چھت تے لگا کھڑے، تریجا جھنڈا میرے گھر دی چھت تے لگا کھڑے۔ سامعین مکرم، مفسرین محدثین کرام ای گال تے متفق ہیں، تمام مفسرین محدثین آدن جو نبی پاک علیہ السلام دی ولادت دی رات جھنڈے لگے ہاں، تمام مفسرین محدثین منینن جو جھنڈے لگے ہاں لائے کائے ہاں، لائے جبرائیل ہاں، جبرائیل جھنڈے لائے ہاں۔ اچھا جبرائیل آج تک کوئی کام اللہ دی مرضی دے بغیر ہی کیتے؟ جبرائیل آج تک ہر کام رب العالمین دے امر نال کیتے، رب دے حکم نال کیتے۔ جبرائیل نبی دی ولادت تے جھنڈے لائے ہن، لیکن لوائے تا خود رب العالمین ہن۔
اللہ رب العزت دے حکم نال جھنڈے لگے ہیں. اج اساں اگر نبی دی ولادت دی خوشی ہے جھنڈا چلاؤں سارے اتے اعتراض تھی ویندے, سارے اتے فتوے لگ ویندے. یہ جھنڈے لگانا شرک ہے, بدعت ہے, کفر ہے, فضول خرچی ہے, اسراف ہے, جھنڈے نہیں لگانے چاہیے. یہ فضول خرچیاں کرتے ہیں, فضول خرچی گناہ ہے. اوے فتوے لینے تفل جبرائیل تے لا جائیں نبی دی آمد دی خوشی ہے جھنڈے لائے. کل پچھلے ڈیہاں الیکشن تھا, الیکشن دے وچ اساں ڈٹھا سارے ڈٹھا ہو سی جو ہر جماعت دا بندہ اپنا اپنا جھنڈا چاہیے ودے. اساں ڈٹھے ہیں, بولو تو صحیح ٹھیک ہے. کافی دیر تو محفل دے وچ بیٹھے وے رب دیاں رحمتاں لٹیں دے بیٹھے وے, لیکن کچھ گرم تا تھی وہ. میں دے دا کھڑا جو میرا بھرا رضوان بھائی بڑے زور لیندہ پی آئی تو کو بولما منڈا تو سائیں داڑ چنگی واٹ کے بیٹھے ہوئے. بہرحال ای محفل وچ آمن دا مقصد تا یہ ہوندے نا کہ اساں امام الانبیاء دا ذکر خیر سنو, لاجپال نبی دا ذکر سنو, بل ٹھر کے نبی دے نا دے نعرے لاؤ. مقصد اے ہوندے کہ رب دیاں رحمتاں دا حصہ اپنا اپنا گھن کے اپنے اپنے گھریں چھوئیں. سامعین مکرم گال لمبی چوڑی تقریر نہیں, مختصراً الیکشن دے وچ آپ سارے ڈٹھا ہو سی جو سارے جماعتاں لے اپنے اپنے جھنڈے چاہیے ودے ہیں. کئی مسلم لیگ دا جھنڈا, کئی پیپل پارٹی دا جھنڈا, کئی تحریک انصاف دا جھنڈا ڈٹھے ہیں تساں جھنڈے چاہیے ودے ہیں. اچھا میں ایک بھائی جماعت کو ڈٹھا اوہی جھنڈا چاہیے ودی ہائی تساں ڈٹھا جماعت اسلامی والے کو میں ڈٹھا جو اوہی جھنڈا چاہیے ودے ہیں تساں ڈٹھا. میں پوچھا کہیں کنوں میں کہ یار اللہ دے بندیا اے جھنڈا سیاسی جماعت دا ایک کیہاں جھنڈا ہے, کد دا جھنڈا ہے. وہاں کہ جی یہ جھنڈا اٹھانے سے ہماری جماعت کی پہچان ہوتی ہے, پتہ چلتا ہے لوگوں کو کہ ہم کس جماعت سے تعلق رکھتے ہیں, ہمارا کس جماعت سے تعلق ہے. یہ ہمارا جھنڈا ہماری پہچان ہے. اوے یاد رکھ جے سیاسی جھنڈا چاون نال دنیا وچ تیری پہچان تھی دیے تا اسیں نبی دی محبت دا جھنڈا چینے ہیں. بالہاں ربیع الاول شریف کو نبی دی محبت دا جھنڈا چینے ہیں. یاد رکھ جڑا دنیا وچ نبی دی محبت دا جھنڈا چیسی کل قیامت دی امام الانبیاء دے جھنڈے دے تلے کھڑا ہو سی. ایتھ نبی دی محبت دا جھنڈا چاہ کل قیامت دی نبی دے جھنڈے دے تلے کھڑا ہو سی. سامعین مکرم حضرت سیدہ آمنہ طیبہ طاہرہ سلام اللہ علیہا آپ فرمائیں جو میں اپنے کمرے دے وچ موجود ہم ولادت باسعادت دی رات میں ڈٹھا اچانک میرے کمرے دی دیوار شک تھئیے, 4 بیبیاں میرے کمرے داخل تھئییں. میں بڑی متعجب تھئیاں, حیران تھئیاں جو اے بیبیاں دروازے تو آمنہ دروازے تو ہی آ سکدیاں, دیواری نہ واسطے شک تھئیے, دیواری چو داخل تھئیے, دیوار پھٹ گئی ہے. حیران تھئیاں, متعجب تھئیاں. وہ بیبیاں جلے کمرے چ آ گئی ہیں. میں ذرا پریشانی دے عالم چھم. آمن علی پہلی بی بی بولی یا آمنہ اللہ تخافی ولا تحزنی. آئے آمنہ پریشان نہ تھی, موجھی نہ تھی, اساں تے کو مبارک دے منائیاں. سید آمنہ فرمائن میں پوچھا من انتنا تساں ہیوے کون؟ بیبیاں آمن آلیاں تساں ہیوے کون؟ علاقے دیاں نہیں وے, وسیب دیاں نہیں وے, میری تو ادھی پہلے کوئی ملاقات کہنی, میں تو کو ملی کہنی, ڈٹھا کہنی, کون ہیوے تعارف کرواؤ. پہلی بی بی بولی آنا حوا, میں حوا ہاں. دوجی بی بی بولی آنا حاجرہ, میں حاجرہ ہاں. تریجی بی بی بولی آنا آسیہ, میں آسیہ ہاں. چوتھی بی بی بولی آنا مریم, میں مریم ہاں. بیبیاں کیویں آئی ہیں وے؟ انہاں کہا ان قریب تو امام الانبیاء دی اما سین بننا لی, لجپال نبی ظہور فرما تھی منا لین, تو ہنا دی اما ہے اساں تے کو مبارک دے منائیاں ہیں. سیدہ آمنہ فرمینین او 4 بیویاں ظاہری جسم دے نال میرے کمرے چ موجود ہیں, ظاہری جسم دے نال. جڑے پاک نبی لجپال نبی دا کلمہ پڑھ دے وے,
سونے نبی دا نا گھن کے ٹھر دے وے ہوں لجپال نبی دی سیرت تے عمل کر. یار دیکھ جنہ لوگاں نبی پاک علیہ الصلوۃ والسلام دی سیرت تے عمل کیتے, نبی پاک علیہ الصلوۃ والسلام دی غلامی زندگی گزاری ہے, نبی پاک علیہ الصلوۃ والسلام دی محبت زندگی گزاری ہے, تاریخ گواہ ہے انہاں لوگاں دے نام اج تک زندہ ہے. اج تک داتا گنج بخش علی حجویری کیویں عزت نال نہ گھندے وے دادا صاحب, داتا صاحب دا گھندے وے دل آدے جو داتا صاحب دا نا عزت نال گیدا بن. بہاول حق ذکریہ ملتانی, شاہ رکن عالم نوری, حافظ جمال اللہ ملتانی, قبلہ عالم مہاروی, خواجہ خدا بخش خیر پوری, بابا فرید, خواجہ فرید, شاہ سلیمان توسوی, پیر میرے علی شاہ صاحب رحمت اللہ تعالی علیہ, پیر سیال, ہزاروں پیر جنہ دا نام آوے دل آدھے یار انہ دا نام عزت نال گھنو, انہ دا نام محبت نال گھنو, انہ دا نام پیار نال گھنو. پتہ ہے اپنا دل کیوں مجبور ہے انہ پاک لوگاں دا نام عزت نال گھنن. جیڑا بندہ کوئی بھی بندہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دا غلام, نبی پاک علیہ الصلوۃ والسلام دا دیوانہ اپنی زندگی نبی سائیں دی غلامی وچ گزارے, نبی پاک علیہ الصلوۃ والسلام دی محبت وچ گزارے, جیڑا بندہ زندگی نبی دی شریعت دے مطابق گزارے, وال اللہ رب العزت انہاں لوگاں دی محبت عوام دے دل وچ اجاگر فرما دے. وال تواڈے سارے دل مجبور تھی وینن کہ یار انہاں دا نا. اج دیکھو اپنے معاملات کتنے الجھن دا شکار ہیں, اپنا ہر معاملہ مشکل دا شکار ہے. ساڈیاں کھیتیاں باڑیاں وچ برکت کہنی, سارے کاروبار وچ برکت کہنی, سارے گھراں وچ خیر کہنی, سارے گھراں وچ بیماریاں بے انتہا ہیں, اور ایسیاں بیماریاں کہ ڈاکٹر جدید سائنس بیماریاں دی تحقیق نہیں کر سکتی پئی, تشخیص نہیں کر سکتے پے ڈاکٹر, بیماریاں دا پتہ نہیں لگتا کہ بیماریاں آئیاں کتوں ہیں. یار تاریخ چاہ کے دیکھ, نبی دے غلاماں دی تاریخ چاہ کے دیکھ, اپنے آج تو 60 سال 70 سال 80 سال پہلے اپنے بزرگاں دی سمانے عمری چاہ کے دیکھ. یار تیرے میرے والدین, تیرے میرے آباء و اجداد انہاں بڑی سونی زندگی گزاری ہے, بڑی صاف ستھری زندگی گزاری ہے. کیوں؟ او لوگ جن نبی دی محبت دے دعوے دار ہن تے نبی دی غلامی زندگی بھی گزرے نے, زندگی نبی دی سنت دے مطابق. آج میں کتنے دوست میرے بیٹھن بھیرا بیٹھن, کوئی ایک بھیرا میں کو اٹھی کے دسے چاہ جو آج میں سویرے پیر سائیں جر ویلے پہلی دفعہ پانی پیتے دل چے ارادہ کر کے پیتے ہم جو نبی دی سنت دے مطابق پانی پیا پینے. یاد بھول گئے نا آپا کو ڈیئے چڑا دفعہ پانی پینے جے ایہو پانی آپا نبی دی سنت دے مطابق پیوں. لجپال نبی دی سنت دے مطابق پانی پیا. ڈاکٹر آدھن کہ پانی بہ کے پیتا کرو, سائنس آدھیے پانی بہ کے پیتا کرو میدی دی بیماریاں کو دور تھی. سائنس آدھیے جو پانی ہکے سائنس نہ پیتا کرو سہا گدے کرو پانی پیمن دیتا رہا. یار یہ چیزاں آج تو 1450 سال پہلے تیرا میرا لجپال نبی حکم فرما. میں تبلیغ نہیں کریندا بیٹھا, تبلیغ ہوندی ہے غیر مسلماں کو. یاد رکھو تبلیغ ہمیشہ غیر مسلم کو کیتی ویندی ہے, مسلماناں کو ترغیب دیوائی ویندی ہے, یاد دہانی کروائی ویندی ہے. میں اپنے بھیراواں کو یاد دہانی کرویندا پیا جو پانی یار روز پیمنے, ہر صورت پیمنے, نہیں چھوڑ سکتے پانی پیمنا. تو ہی ہے جے پیمنا ہی ہے تو ول نبی دی سنت دے مطابق پی. یار نبی دی محبت وچ پی. پانی ترے سامنے پیمن تیرے میرے لجپال نبی دی سنت ہے. پانی سجے ہاتھ نال پیمن پاک نبی دی سنت ہے. پانی بہ کے پیمن امام الانبیاء دی سنت ہے. پانی پیمن تو پہلے بسم اللہ شریف پڑھن تیرے میرے نبی دی سنت ہے. انہاں سنتاں کو اپناؤ. یار آپاں دور تھیندے وینے ہیں, آپاں غیر مسلمان دیاں روایات رواج اپنائی وینے ہیں, لیکن جڑے شریعت دے مطابق ہیں, شریعت دے احکامات ہیں, انہاں کو اساں چھوڑی وینے. تاریخ گواہ ہے جو جنہ لوگاں نبی دی غلامی زندگی گزاری ہے, نبی دی سنت دے مطابق زندگی گزاری ہے, نبی دی شریعت دے مطابق زندگی گزاری ہے, نبی دی محبت وچ زندگی گزاری ہے,
کائنات دی ہر شے انہاں دی غلامی کیتی ہے، اور اج بھی کائنات دی ہر چیز تہاڈی غلام بنن واسطے تیار کھڑی ہے، فقط اپنی زندگیاں تبدیل کرو، نبی دی غلامی زندگی گزارنا شروع کرو، نبی دی محبت کہ لوگ صحابہ نبی نال محبت کینے کرنے ہیں، نبی پاک علیہ الصلوۃ والسلام نال کیڑی محبت کرنے ہیں، کتنی محبت کرنے ہیں۔ ایک حدیث اون دے بعد سلام پڑھ دیں۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام جہر ویلے مسجد نبی شریف جلوہ آرا تھی وینا، تشریف فرما تھی وینا، غلام سارے اٹھی کھڑے تھی نے استقبال کرنے ہیں، نبی سیدہ صحابہ استقبال کرنے ہیں، جو آقا علیہ الصلوۃ والسلام جلوہ آرا تھی گئے سارے اٹھی کھڑے تھی نے، کوئی دست بوسی کریندا پے، نبی پاک علیہ الصلوۃ والسلام دے ہاتھ مبارک چمدا کھڑے، کوئی قدمین شریفین کھڑا چم دے، کوئی نالین کھڑا تھی کہ چمدا کھڑے، لاجپال نبی نال محبت ایڈی کرنے ہیں۔ ایک نہیں آقا علیہ الصلوۃ والسلام مسجد نبی شریف جلوہ آرا تھے، تشریف فرما تھے، مسجد بھری پئی ہا، جتیاں علی جگہ تک صحابہ بیٹھے ہیں، آقا علیہ الصلوۃ والسلام جو تشریف فرما تھے سارے صحابہ اٹھی کھڑے تھے، سارے صحابہ۔ روایتیں چاندے جو آقا علیہ الصلوۃ والسلام تشریف گھنائے صحابہ مل دے بھی گئے، رستہ بھی دے گئے، سرکار منبر تے جلوہ آرا تھا، منبر رسول صلی اللہ علیہ وآلہ وسلم تھے۔ حدیث شریف چاندے مسلم شریف دی حدیث پیش کریں جو آقا علیہ الصلوۃ والسلام جل منبر تے تشریف فرما تھی گئے، صحابہ سارے کھڑے ہیں، صحابہ جی میں استقبال کھڑے تھے اوے کھڑے ہیں، سرکار جل جلوہ آرا تھی گئے، تشریف فرما تھی گئے، نبی سائیں ڈٹھا جو غلام کھڑے، سرکار حکم فرمایا صحابہ قوموا واجلسوا، جڑے کھڑے وے سارے بہ گئے، جڑے بھی کھڑے سارے بہ گئے، غلامن حکم دی تعمیل کی تھی سارے بہ گئے۔ آقا علیہ الصلوۃ والسلام حدیث شریف چاندے 4 گھنٹے سرکار خطاب فرمایا، 4 گھنٹے واز فرمایا، 4 گھنٹے دیوانے ٹک ٹکی بدھ کے چہرہ وڈوہا کو دے دے رہے، اپنی اکھی میں ٹھریں دے رہ گئے، اپنا سینہ سرکار دے سونے سونے ملفوظات تو منور کریں دے رہ گئے۔ 4 گھنٹے بعد آقا علیہ الصلوۃ والسلام ارادہ فرمایا جو ہن محفل برخاست کی تھی بنے، سرکار حالی اٹھن دا ارادہ فرمایا، صحابہ پہلے اٹھی کھڑے تھے، وہ ایسا ادب سکھے نبی دے غلامہ دی بارگاہ چ، صحابہ دی بارگاہ چ، صحابہ بل اٹھی کھڑے تھے، رستہ دیتوں نے سرکار آقا علیہ الصلوۃ والسلام دی بارگاہ نالین صحابہ پیش کی تھی، سرکار نالین مبارک پا کے مسجد نبی تو بہر سرکار قدم رکھا، گلی دے وچ آپ تا ایک غلام تھوڑا جیاں اگاں کر کے لکڑی دی گنڈھڑی سر تے چئی بیٹھا، نبی پاک علیہ الصلوۃ والسلام اپنے غلام کو ڈٹھا جو لکڑی دی گنڈھڑی بھی سر تے چئی بیٹھے تھیا، سرکار اون دے نزدیک تشریف گھن گئے، سرکار فرمایا غلاماں چوکی دیر تھی گئی تے کوئی اتھا بیٹھے ہوئے، سرکار پوچھا جو چوکی دیر تے کو تھائیے اتھا بیٹھے ہوئے، وہ عرض کی تھی یا رسول اللہ جرلے تو تھا حکم فرمایا نا قوموا واجلسوا، جڑے کھڑے وے بہ ونجو سیاں ہوں ویلے دا بیٹھے، جڑے ویلے حکم فرمایا تو سا جو جڑے کھڑے وے بہ ونجو، سرکار فرمایا اللہ دا بندہ میں تا او حکم مسجد والے واسطے دیتا ہا، جو مسجد والے لوگ میرے استقبال وچ میرے غلام کھڑے ہیں، میرا حکم انہاں واسطے ہا جو جڑے کھڑے وے بہ ونجو، باہر والے واسطے کوئی پابندی تے نہ ہا، وہاں کا لجپالا غلام تواڈا ہووے، حکم تواڈا کرنا پوے، سن کے حکم عدولی کرے والو غلام کی ہے۔ سرکار عرض کیتا اچھا اے لکڑی جو سر تے چئی بیٹھے، وہ عرض کی تھی یا رسول اللہ لکڑی چاہ کے لنگدا پیام اتھاؤں تواڈا حکم آ گئے، بہ گیاں، سرکار فرمائے لکڑی دا لہا کے رکھیا، وہ عرض کی تھی یا رسول اللہ لکڑی لہا کے رکھن کرن تے اتنی دیر اچ موت آ ونیا۔ یار اج لوگ صحابہ دے نا دیاں تنظیمہ بڑائی ودن، صحابہ دے نا دیاں تنظیمہ بنا کے چندے کٹھے کریں دے ودن، کدہ تساں صحابہ دی محبت ہی ڈٹھی ہے جو نبی نال صحابہ محبت کے دی کرنے ہن، نبی دی تعظیم کتنی کرنے ہن، کدہ صحابہ آقا علیہ الصلوۃ والسلام حکم فرمایا صحابہ کو آ کے معراج تو جو میں معراج کر کے آیا، میں اتھوں مسجد حرام تو مسجد اقصی تک دیا
جنتاں دی سیر کیتی ہے، سدرۃ المنتہا تے گیاں، لامکاں تے گیاں. صحابہ کو عرض کیتی آمنا وصدقنا، سیاں جو تساں فرمے دے پائے وے حق فرمے دے پائے وے. اوے آج تو کھڑ کے اعتراض کریں نبی دی بارگاہ، نبی دی شان وچ بے ادبی کریں، گستاخی کریں. حضرت امام ابو یوسف رحمت اللہ تعالی علیہ وقت دا امام، قاضی القضاء عراق دے، اسلامی دنیا دے سب تو وڈے قاضی، جج سب تو وڈے، سپریم کورٹ دے جج. آپ ہارون الرشید دعوت دا اہتمام کیتا، بڑی وڈی دعوت، بڑے عمراء، امیر کبیر، گورنر، تمام علاقے دے سر کی دے جتنے بھی عمراء ہن سارے کو دعوت دیتی، کئی سلطنتاں دے بادشاہاں کو دعوت دیتی، لوگ کٹھے تھی گئے، دعوت دا اہتمام تھی گیا، کئی قسم دے کھانے تیار تھی گئے. حضرت امام ابو یوسف بھی مدوحن دعوت دے وچ، آپ بھی جلوہ آرا تھے، تشریف فرما تھے. حضرت امام ابو یوسف امام ابو حنیفہ رحمت اللہ تعالی علیہ دے پہلے شاگرداں ہی. آپ مجلس وچ بیٹھے، خلیفہ ہارون رشید دا کوئی خاص وزیر ہا، مشیر ہا، بیٹھے ہیں دو لوگ مزی مشیر آپس وچ گفتگو گپ شپ کریں دے بیٹھے ہیں، ایک بے کو پسند نا پسند پوچھ دے بیٹھے ہیں. اون پوچھا میاں تے کو کیڑی کیڑی شے کھاون پیون وچ پسند ہے؟ اون دسا ہوا کہ جی میں کو فلانی شے پسند ہے، فلانی شے پسند ہے، فلانی شے پسند ہے. پوچھا تے کو کیڑی شے پسند ہے؟ جڑا خلیفہ ہارون رشید دا خاص مشیر ہا، خاص وزیر ہا، اون دے کونوں پوچھا. اون کہ یار باقی تے ساریاں چیزاں میں کو پسند ہیں، ایک کدو شریف پسند ہے. سامنے امام ابو یوسف بیٹھے ہیں، آپ فوراً حکم فرمایا، فتویٰ دیتا جو اے بندہ دائرہ اسلام تو خارج تھی، دائرہ اسلام تو خارج تھی گئے، تجدید ایمان ہی کرے، تجدید نکاح ہی کرے. میرے آقا علیہ السلام کو جیڑی شاید پسند ہووے کلمہ پڑھنے والا، اکھواوے مسلمان، نبی سیدی پسند کو نا پسند کرے مسلمان تھی نہیں سکتا. دائرہ اسلام تو فارغ گئے، دوبارہ کلمہ پڑھے، تجدید ایمان کرے، تجدید نکاح بھی کرے، نکاح بھی ختم تھی گیا. اور بادشاہ دا وزیر ہا، مشیر ہا، خاص بجا بادشاہ کو اسیں مہربانی فرماؤ، مولی صاحب تا فتویٰ لئی بیٹھے، دائرہ اسلام تو ہی کڈھی بیٹھے، نکاح ہی ختم کیتی بیٹھے، مہربانی فرماؤ کوئی رعایت تا کرے. کو آکھو کو تھوڑی جہی رعایت کرے، بندے سارے امیر وزیر مشیر بیٹھے کیا آکھسن. خلیفہ ہارون رشید آیا، حضرت امام ابو یوسف دی بارگاہ صحیح مہربانی فرماؤ کو رعایت کرو، اپنا خاص بندہ ہے. آپ فرمایا ہارون رشید ہر معاملے دے وچ کمپرومائز تھی سکدے، نبی دی محبت تے کوئی کمپرومائز نہیں. جیڑا شخص نبی دی محبت دے خلاف، نبی پاک علیہ السلام دی پسندیدہ چیزاں کو نال اختلاف کرے، مسلمان نہیں، دائرہ اسلام تو فارغ ہے. ایک آخو تجدید ایمان کرے، تجدید نکاح کرے. اور یار صحابہ، تابعین، تبع تابعین نبی پاک علیہ السلام نال ایڈی محبت کریں، تو نارئی صحابہ دے لاویں، تنظیم آئی صحابہ دے نا دیاں بناویں تے نبی دی محبت کنوں ایڈا دور ہو. بارکیف اللہ رب العزت اساکوں اپنے لجپال نبی دی محبت عطا فرماوے، نبی صحیح دیاں سنتاں دے مطابق زندگی گزارن دی توفیق عطا فرماوے. خالق کائنات میرے بھراواں دی، دوستاں دی، بانیاں نے محفل دی اے عقیدت، محبت، عشق، اور جتنے بھی میرے بھرا حاضرین محفل گرمی دے وچ اپنا ٹائم، اپنی مصروفیات ہی چوں اللہ تے اون دے پاک محبوب دا ذکر خیر سنن واسطے جتنی میرے بھرا دوست بزرگ بال نوجوان ای محفل حاضر تھے، مالک کائنات سارے دیاں جھولیاں اپنے محبوب دے میلاد دے لنگر نال بھر دے. اور رب العالمین بانیاں نے محفل دی اے عقیدت، اے محبت، اے عشق اپنی بارگاہ وچ منظور و مقبول فرما، اور انہاں دے گھراں دے اوتے رحمتاں دا نزول فرما، خصوصی کرم فرما. اور جتنے بھی نعت خان قرا حضرات، بالخصوص قبلہ کاری صاحب، آپ محفل دی زینت ہیں، اللہ رب العزت سارے دے علم وچ میں سمیت، میں ایک طالب علم دی حیثیت نال حاضر کیاں، حاضری قبلہ ابا جی حضور دی آئی، میرے سر دے تاج سید السادات، فخر السادات، فخر الاولیاء حضرت پیر سید محمد عنایت اللہ شاہ صاحب. میری خوش قسمتی ہے کہ میں
آپ دا بیٹا ہاں اور میرے اتے خاص کرم ہے میرے مالک دا کہ ایسی عظیم ہستی دے گھر میں کو پیدا فرمائے جو میرا سر بھراوے کھڑے تھی کہ سر فخر نال بلند ہوں. آپ تشریف آوری ہے آپ دی آپ حاضر تھیمنا ہا بامر مجبوری آپ دی صحت ناساز دعا فرماؤ خالق کائنات آپ دا سایہ اساں سارے اندے سینہ تے قائم و دائم رکھے. رب العالمین آپ کو صحت کاملہ عاجلہ عطا فرمائے. میں آپ دی جگہ تے حاضری پیش کرنا آیا. اگر کوئی کوتاہی کوئی غلطی بندے کنوں تھی ویندی ہے تا میری اصلاح بھی کرے سو, میرے واسطے دعا بھی فرمے سو جو مالک کائنات اپنے پاک محبوب دے نالائن پاک دے صدقے اپنے والدین دے نقش قدم تے چلن دی توفیق عطا فرماوے. وآخر دعوانا ان الحمدللہ.